بهي باران وریږي او شاړ غونته ویډیو مدل جوړ وقاص بیا دوم سره کراون دا بلیک کم ماډل له او دوم سره دې دم لکسس دې 15 ماډل له بهي دې 17 ماډل کیمری. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بھائی دا وقت ولاڈ ما یو بل بارگی او ڈیر خا ہیوی گاڑی پکی ولاڈ لی نو ریٹون سرم شیئر کو ما فریش گاڑی دی نو ریٹون دا تم وے ماڈل لر تم وے ما دا گورے پدے لائن بانی سو گاڑی تا خیما دا 14 ماڈل لے ڈیزل جی دے صحیح دا فل اپشن دے دے تا دن انٹیریئر بمپر تو بمپر گاڑی اوکے دے دا گورے پر لائٹ کلر دے سپورٹ دے فل اپشن دے ہاں او بمپر تو بمپر گاڑی اوکے دے ٹائرنگ پہ خبر اپنے پیسوں کی بس گزارے کنا دے ڈیمانڈ سی کم دے 1,70,00,000 روپے دی او گزارا ہو جی کی دنا دے کنڈیشن اور کنڈیشن او چیک دا بریک نے ہوتو کا او کا خبر وگی دا دے سپورٹ دے دے ورا دے تا گاڑی وتا نا گورے ہا بیک سائیڈ دے دے اورنج انٹیریئر دے دے وائٹ کلر دے ہا سائیڈ نو کم پائے پھر میں خبر چل برابر دے بھائی دا مزے خبر دا باران وری گی دا بتا سو گورے سحر رخ کے شوی تر دوس پوری باران وری گی پرے سو گاڑی ریویو دا سر شیئر کو زنگ سر دم لکسس دے 15 ماڈل دے ہاگا سپورٹ ہاگا سپین گاڑی دا سادہ دے ٹھیک شو نور ریڈر ڈرا سسٹم پہ گن پر لاگنے دی ادی ڈیمانڈ چکم دے 1,70,00,000 لا روپے دے دیکھو گاڑی رنگ تے دے کلر کم یو دے دے ڈارک گرے کلر دے گولڈن لائٹ گولڈن او دے ریم نو پر برابر دے ورا لو دا گاڑی وکھا بس دیتا ہو کا کنڈیشن دے دے کراؤن 2014 ماڈل بمپر ٹو بمپر گاڑی اوکے دے اپنے ٹیر ریم کی دے مزیدار کنڈیشن کی دے تندروپ کی راگا لے دے ہائبریڈ دے 14 ماڈل لے دن نو گورا ٹیر مزیدار انٹیریئر کی دے دن نو گورا دن نو دا کیمرا تو اور دن نا کام دیر مزیدار کنڈیشن کی دے دا گورا ہاں حد دے یار دیر فریش دے مزیدار کنڈیشن کی دے بلیڈ دے ایس گریڈ دے فرنٹ ہو تو مخیا فرنٹ دم ڈیر زبردست ہے فرنٹ دم کا مزیدار کنڈیشن کی دے ہائبریڈ انجن دے پہ گی اور دے ڈیمانڈ بھی کم منگا کہو آگا دے 40,00,000 روپے خبر ہو پہ کی جس کو انٹرسٹیڈ ہو اور تم لوکیشن چی کم دے سوات روڈ پل چوک ہے تانا بھائی دا نہیں علاوہ نورم ڈیر خستہ گاڑی ولاڈ لی دا گور کیمرے سر ڈیٹیل بنی شیئر کو وایا سدیس بچا دا زون سر دے کیمری پر الوائٹ کلر کی بمپر ٹو بمپر گاڑی بخپل رم کی دے ہاں ادے 16 ماڈل 17 ماڈل دے صحیح دا بخپل کپنے ٹی رم کی دے ہائبریڈ دے دن تو دو کنڈیشن ہوتا ہے دن چیک کر لیدر سیٹ کی دے گورے لیدر سیٹ کی دے رانکسن روپے بگی17 ماڈل کیمری ڈیمانڈ چکے 50,00,000 روپے ڈیمانڈ فرنٹ نام کا مزیدار دے بمپر ٹو بمپر گاڑی اوکے دے دا وقت بھائی گور ڈیر خا باران وری گی مخام پر غرون میں ترا نظر رکھ کاری بار جی دے مورز دا بارگین کی بھائی جی دے مورز دا ڈیر مزہ کے بارا ڈیر مزہ کے بھائی دا بار را وتی گورا او ڈیر خوان کینو چ تاس ل بھائی دا ویڈیو جوڑے نو دونا کوی چ بھائی لائک دا سبسکرائب او دا خوب او دا دسلا نہ کوی زکہ بدی روجی کی دا محنت کول لگا مشکل دا اور گرانا دا
یو گاڑی و تخیو او گاڑی و تخیو بھائی نورم گاڑی راغلی دی اواڑا گاڑی بنن و تخیو او وقاص بھائی ہاں 2019 ماڈل سار راغلا نن سارو باران کی راغلی دا انجن سٹاپ دا ریڈار میڈار بھی راغلے دے اور وائٹ کلر کی گاڑی بخپل حالات کی دے ماڈل ادے ماڈل 2019 ماڈل دا 2019 ماڈل خپل کنڈیشن کی دا خپل کنڈیشن دا فرنٹ نام گورا راتی ورالو تا وخیا کنڈیشن کا خدا ہے صفایا نہیں بغاڑ لگا سار را لگا گاڑی دا گورے بھائی نن سار لگا گاڑی راغلے دے کم کسان شوقین لگاڑو اور ابھی تو ساتھ ہے شوقین بھائی بیا رامن شے گاڑی دا ہر چا کو خے مڑ گاڑی دے شیر دے جی بھائی اگے ہر سڑے شوق ہے دا گورے بھی الٹو دے دین علاوہ نورم واڑا گاڑی دی 100 سر شیر کو باران وری کے مزم کڑے را پروجے دا یو سو خاص گاڑی سو شیر کو چ کم راغلی دی دا بل پیچھے دم پرون راغلی دا ہاں او دا آگ پیچھے ماڈل لا جی 2012 ماڈل دے سلور کلر دے اور یو پیس کی بگی رنگ شب دے گاڑی کی ہاں خبر کلیئر کا تو دن نو دو خیر بیچ انٹیریئر کی لیدر سیٹ کی دے دا گورے دا مخیتا سیٹ او کلر دے خیستا کلر دے لائٹ کلر دے والا تم خیا گاڑی تیر ریم نہ برابر دے تیر ریم کے اوکے دے او کم ماڈل لے دا 12 ماڈل دے 12 ماڈل لے روپے 12 ماڈل لے دے روپے جی کم دی 18.5 لاکھ روپے دی ہاں ریٹ بہت ارکاو تا وقاص بھائی دا بل لے بے وزارن کی دے ہاں پریسو دم 2012 ماڈل لے تیر ریم نہ خبر برابر دی اوریجنل دے دیر مزدار تیر ریم دے تیر ریم پکیو تو خیا دن نہ تو خیا دن پر ادھر سے کرا کر دے دیر مزدار کنڈیشن کی تو دا تے بدی کیم پے دروازے کے رنگ شتا دے صحیح دا لیدر سیٹ کی نور کنڈیشن نہ خاص مزیدار دے پے دروازے کی بگی رنگ شتا دے اور ریٹ ایسا دے دے جاپان نہ بگی رنگ شے دل تے بگی نہ دے شے صحیح دا ادے ریٹ جی کم دے آغاز 16,50,000 روپے دے 16,50,000 روپے او کم ماڈل لے دا 12-13 ماڈل لے 12-13 ماڈل دو ارالو دا گاڑی وخیا دیکھنے ہو تم وخیا نہ دے بے وقاص بھائی دا تم کر دے کیا مارننگ ہاں کیا مارننگ دے دا کیا مارننگ او کلر او کلر الے کڑے انٹیک کلر سندیپ ما دا پنک کری ڈارک پنک دا سی سب پرپل ڈارک پنک تے خورا جی کلر ایم یونیک کلر دے او دن نے وګور مزیدار کنڈیشن ہوتا خو دا کنڈیشن نہ خو کی دے بھائی کیا گاڑی زما خال یو ولاڑ لینا ہاں دا یو دے خا گاڑی دی یار نے وتا مو خیا مارننگ دے نا گورے صبح صبح کیا مارننگ ادے ریٹ سا دے کم ماڈل لے ادے دا زما خیال چے ماڈل وچ کو ماڈل تا کنفرم نہ دا او ریٹ چے 14.5 دی لیو لاک چے دا سودیس پ چینل بانی اپلوڈ کی گی تا سو غم فالو کولے چے سبسکرائب کی ڈسکرپشن کی تا دل لنک کم دا یوٹیوب پیسٹ کوما ایم ایس کے ورلڈ نوم بان دے سودیس خان ورلڈ ایم ایس کے ورلڈ پنم بانی چینل لے سبسکرائب کی ضرور او فالو کی نوی نوی ویڈیو تا جوڑائے کم نوی گاڑی چې راشي نو لاول له دو په یوټیوب چینل باندې اپلوډ بهي باران وریږي او شارټ اون ته ویډیو هم دل جوړ کړه نو ان شاء الله نیکسټ ویلا کې بل خیره ملاقات کوو را کی اجازه الله پامان